المصطفى صلى الله عليه وسلم صلى الله عليه. میں مسجد تک پہنچے تے آتے آمن والے لوگاں کن پوچھ دے شاہ جی دا بیان تھی گئے. اللہ اکبر. میرے نال رہ سے میرے دوست میں لفظ کوئی نہیں بولیندا. میں دل دے وچوں کچھ درد اپنے دوستاں دے دل دے وچ پاون چاہنا. ماشاءاللہ ماشاءاللہ. پتہ نہیں وہ دل دے کہرے کونے وچوں جملہ کڑتے آکھیا شاہ جی دا بیان تھی گئے. شاہ صاحب نے اندے متھے دا پگھر ڈٹھا, اندی تھکاوٹ ڈٹھی, اندے کپڑے تے مٹی ڈٹھی. شاہ صاحب فرمایا ڈاڈا کوئی نہ بیان ہوڑ تھیمنے. اوہاں تے مسجد دے وچ بڑے سکون نال بہ گئے لوگ ویندے پن وہ بیٹھے. شاہ صاحب ضرورت کروں فارغ تھی کہ دوبارہ اسٹیج دے اتے چلے گئے. جڑا کچھ پہلے بولے ہن بھلا اوہ کچھ بولے. سبحان اللہ. آکھن والے نے آکے حضرت اتنا ڈبل بیان کر دیتے ہوئے جناب دے اتے تھکا بڑھ دا اظہار ہاں میرا شاہ اتا انہاں دوستان دے وچ بہ کے آدھے وہ تو کو کیا پتا یہ ہزاراں دے سامنے کیتی ہوئی تقریر ہو میرا رب میرے منہ تے چا مارے. یہی تو ڈاڑے واسطے جڑا میں بیان کیتے مجھے میرے رب کو یہ پسند آ گیا تھا قبر آخرت بڑھ لے. سبحان اللہ. یہ واسطے میں اپنے تمام دوستاں کو, اپنے بھائیاں کو, بزرگاں کو, نوجواناں کو سب کو آدھا میں کو کہیں بھی واہ دی ضرورت نہیں. میں تپیر برادری بھگتامن بھی کوئی نہیں آندا, میں روٹی تے پیسے چامن بھی نہیں آندا. میں صرف اتھائی واسطے آدھا جنا دنیا دی ہر شے مکلا ویسی تھی سکدے متائی ہے رات دے سفر اللہ دے دربار اچ کم آ وجے. سبحان اللہ. یہ واسطے یہ چاہت رکھتے بیٹھا کر ہم جو ہیں میرے دوست میزبانہ دے وچوں کوئی دوست نہیں بیٹھا ہو سی میں کو آکھن پہ گئے حضرت آج گھنٹہ بیان کرنے. میں کو آکھے بیان میں نہیں کرنا ہوندا, یہ خالق تے مخلوق دا معاملہ ہوندے. اے سڑک تے روڈ دیون سامنے والے دوستاں دا کم ہوندے, اندر تیل پاون میرے اللہ دا کم ہوندے. بے شک. سبحان اللہ. یہ واسطے میں دوستاں کو بھائیاں کو میں کوشش کرے سا وقت ضائع نہ کراں. وقت قیمتی ہے, زندگی قیمتی ہے. میں دو چار گزارشات اپنے دوستاں دے سامنے رکھن چاہنا لیکن ایک دفعہ ولا اکسا میرے دوست میری توجہ دی تار نہ توڑے سے راسی نہ توجہ. انشاءاللہ موبائل کو اتنا متوجہ کرتے میں کو دکھاون دی ضرورت نہیں. یہ موبائل نے جنت نہیں وننا. یہ موبائل دی میموری اچ میری انگالی محفوظ تھی میں نہ تھی ون تیرے دماغ دے وچ محفوظ تھی ون. سبحان اللہ. یہ نماز نہیں پڑھنی پتہ نہیں اندے تو جیرا سن سی اگو توجہ نال سنے یا نہ سنے اتنا تو سامنے آیا بیٹھو تو سن میں تے کو کیا آدھا میں تیرے نال مخاطب ہاں. میں تے کو آکھن چاہنا میرا اللہ تبارک و تعالی قرآن کریم دے وچ 4 قسماں چاہتے